الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. آمنت بالله صدق الله العظيم. کتی ظالم ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. کتی ظالم ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. لاشاں دیاں لگیاں قطارا، لاشاں دیاں لگیاں قطارا. شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. لکھ لکھ چٹیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا. لکھ لکھ چٹیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا. دغا کیتے بد کردارا، دغا کیتے بد کردارا. شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. لاشاں دیاں لگیاں قطارا، لاشاں دیاں لگیاں قطارا. تے شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں. چل دیاں تیرا گیٹ پڑیاں نمازاں گل، خیمیاں چو آن قرآن دیاں آوازاں ہل.
چل دیا تیرا گیٹ پڑیاں نمازاں گل خیمیاں چو آن قرآن دیاں آوازاں گل مارے تیر نہ لے تلوارا مارے تیر نہ لے تلوارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں آنت محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے آنت محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے جد عمر سالی 18 چلو بدلو بند ہو گئی لائٹ آ گئی ہے کیتے ظالم ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں آنت محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے جدی عمر سالی 18 شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں زینب خاتون بھی کر دی تلاوتا تسبیح نماز دیاں لیاں نے ہلاوتا زینب خاتون بھی کر دی تلاوتا تسبیح نماز دیاں لیاں نے ہلاوتا کھولے وال نہ پردے دارا کھولے وال نہ پردے دارا تشاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطارا لاشاں دیاں لگیاں قطارا شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستوں بھائیوں بزرگوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ اس جگہ نو باعث برکت باعث رحمت بنائے اللہ تعالیٰ جنہ بھائیاں نے اس پروگرام دے تمام انتظام کی تے بھائی فاروق ستار صاحب دیگر ندر فقہ بھائی کزن دوست احباب اللہ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرمائے
میرے تو قبل میری جماعت دے مایا ناز خطیب بلبل قرآن وادی شریفیان خطیب اسلام حضرت مولانا محمد سہیل احمد شاکر صاحب بڑا ہی جاندار شاندار عظمت صحابہ و اہل بیت تے بیان کر چکے نے. اللہ تعالیٰ نے دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے. انشاءاللہ میں بہت جلد مختصر وقت اندر اپنی گفتگو کو سمیٹاں گا. میرے ذمہ عنوان لگایا گیا ہے واقعہ کربلا شہادت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم حجرہ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے اندر تشریف فرمانے. امام کائنات دے کول بارش والا فرشتہ آئے تے آپ فرماندے نے ام سلمہ دروازے تے کھڑی ہو جا تے اندر کسی نو نہ آن دی جنی دیر تک میں اجازت نہ دیواں. ایکو کام کر دی جنی دیر تک میں کسی نو اندر آن دی اجازت نہ دیواں. یہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حکم جاری فرمایا تے سیدہ ام سلمہ دروازے تے کھڑیاں ہو گئیاں نے. اچانک سیدنا حسین رضی اللہ تعالی عنہ اندر دوڑ کے داخل ہوئے اور جا کے نبی پاک دے موڑیاں تے چڑھ گئے تے آپ دیاں زلفاں نال کھیلن لگ گئے. تے بارش والا فرشتہ عرض کر دے محبوب جی تسی حضرت حسین نال محبت کر دے ہو؟ آپ نے فرمایا میں بے حد اپنے نواز نال محبت کرنا ہاں جس طرح محبوب دی حدیث اللہ میں اپنے اہل بیت نال محبت کرنا تو بھی میرے اہل بیت میرے نواسیاں نال محبت فرما. تے یا اللہ جڑا بندہ میرے نواسیاں نال محبت کرے تو اونا نال بھی محبت فرما. بارش والا فرشتہ عرض کرتے محبوب جی تواڈے اس نواسی نو کربلا دی سرزمین تے شہید کر دیتا جائے گا. اگر اجازت ہوئے تے میں اتھوں دی مٹی لے آ کے تواڈے سامنے پیش کراں. وہ فرشتے نے مٹی مٹھ پار کے نبی پاک نو پیش کیتی ہے. آپ نے لال سرخ مٹی ویکھی فرمایا کربلا دی سرزمین دی مٹی. دوسری روایت حضرت علی رضی اللہ تعالیٰ نے اپنے دوستان دے نال جا رہے نے جدو کربلا دے میدان تے پہنچے نا دریائے فرات دے کنارے تے بیلی پانی پر لگے تے حضرت علی بے ساختہ فرماندے نے اے ابو عبداللہ صبر کری اے ابو عبداللہ صبر کری اے میرے پتر ابو عبداللہ صبر کری. بیلیاں نے پوچھے علی جی کی کہہ رہے ہو؟ آپ فرماندے نے میں اپنے حسین نو کہہ رہے ہیں کیونکہ میں ایک دن نبی پاک کول گیا سا میں ویکھیا تے محبوب اتنا رو رہے سن کہ نبی پاک دیاں اکھاں تے سوزش رون دی وجہ تو نظر آ رہی سی. میں آکھیا محبوب جی تانوں کنے نہ رلا دیتا ہے اتنا غم کنے دیتا ہے اتنا دکھ کنے دیتا ہے؟ آپ فرماندے نے علی میرے کول ہونے جبرائیل آئے سن انہاں نے دسیا محبوب جی تواڈے نواسے حضرت حسین نو شہید کر دیتا جائے گا. آکھیا سونیا اجازت ہوئے میں اتھ دی مٹی پیش کراں. حضرت جبرائیل نے مٹی لے آ کے مینوں دتی اور آ مٹی کربلا دی مٹی ہے. اوے میرے بھائیو اجے تک تے حسین کربلا نہیں پہنچے اجے تک تے خیمے نہیں لگے اجے تک تے عبید اللہ ابن زیاد دیاں فوجاں نہیں آئیاں اجے تک تے حضرت حسین میدان اندر نہیں نکلے اجے تک تے حضرت حسین دی آل قربان نہیں ہوئی اجے تک تے جناب حسین شہید نہیں ہوئے. بس خبر پہنچی آمینہ دے لال نو محبوب زارو کتار رون لگ گئے. توجہ کرنا محبوب نے فرمایا 60 ہجری دے بعد قریش دے جوانہ دے اندر حکومت آ جائے گی اور اودو میری امت دے اندر ایک فتنہ کھڑا ہو جائے گا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اکثر دعا کریا کردے سن اللہ اس فتنے تو پہلا ہی مینوں اٹھا لا اس فتنے تو پہلا ہی اپنے کول مینوں بلا لا. پھر او دور آیا یزید دا دور خلافت حضرت حسین مدینے اندر نے. یزید نے آکھیا مدینے اندر 4 بندے ایسے نے جنہ دی بیعت بے حد ضروری ہے انہاں تے سختی کیتی جائے مجبوراً بھی بیعت لئی جائے. یہ 4 بندے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حضرت امام حسین بن علی رضی اللہ تعالی عنہ. یہ 4 بندیاں دی بیعت بڑی ضروری ہے. عبداللہ بن عمر نو بلایا گیا. عبداللہ فرماندے نے مینوں کس نال کوئی غرض نہیں جڑا مرضی حکومت کرے میرا کام اللہ دا ذکر کرنا اللہ دی عبادت کرنا میں تے اللہ کرنی ہے. حضرت عبداللہ بن زبیر نو بلایا گیا. عبداللہ بن زبیر فرماندے نے میں بیعت نہیں کر سکتا یزید دے نام تے او دے معاملات ٹھیک نہیں وہ بالکل اس قابل نہیں. جدو عبداللہ بن زبیر تے سختی کیتی گئی آپ نے رات نو موقع پا کے مدینیوں نکلے مکے دا راستہ اختیار کیتا. صبح مدینے دے گورنر نو پتہ چلیا عبداللہ بن زبیر جا چکے نے انہیں اپنی فوجاں پیچھے چڑھائیاں شام تک تلاش کرتا رہا مگر عبداللہ بن زبیر نہ ملے. پھر بلایا حضرت امام حسین کہہ دیو رضی اللہ ہو اجی کہہ دیو رضی اللہ ہو.
تعالیٰ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے بلایا آخیا حسین یزید دے نام تے بیعت کرو حضرت حسین فرما دینے میں وہ دے کچھ معاملہ ٹھیک نہیں ویکھے لہذا میں انہیں اس قابل نہیں سمجھدا کہ امیر المؤمنین بن جائے اس قابل نہیں سمجھدا خلیفۃ المسلمین بن جائے حسین نہیں مندا حضرت حسین تے سختی کی دی گئی امام حسین نے جدو ویکھیا بار بار مجبور کیتا جا رہے حضرت حسین فرماتے نے میں تھوڑا جہا موقع دیتا جائے مہلت دیتی جائے میں سوچ کے دساں گا حضرت حسین واپس آ گئے اپنے گھر دے اندر شام پہ گئی امام حسین نے اپنے گھر والے نو جمع کر لیا حضرت حسن دے بیٹیاں نو جمع کر لیا حضرت حسن دیاں بیویاں تے بیٹیاں نو جمع کر لیا حضرت حسین فرماتے نے مینوں بار بار مجبور کیتا جا رہے یزید دے نام تے بیعت کرنے واسطے میں یزید دے نام تے بیعت نہیں کر سکتا اگر بیعت نہیں کرنی پھر مدینہ چھڑنا پے گا اگر مدینے رہنا وے پھر بیعت کرنا پے گی لہذا مدینہ چھڑنا قبول ہے مگر یزید دے نام تے بیعت نہیں کر سکتا میں حسین اے آل اطہار دسو نا تہاڈا کی مشورہ وے آکھیا حسین جی جویں تسی راضی ہو اوویں اسی راضی ہاں اگر تسی مدینے تے اسی مدینے اگر تسی مدینہ چھڈو گے اسی بھی مدینہ چھڑ کے چلے جاواں گے حضرت امام حسین نے آل اطہار نو نال لے آوے رات دے اندھیرے دے اندر مدینہ منورہ چھڑنا چاہیا حضرت حسین مدینے دے بازار اندر نکلے نے چل دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روضہ پاک دے قریب آئے نے حضرت حسین دعا کر لگے نے آل اطہار بھی دعا کر لگے نے نبی پاک دے درود و سلام پڑھ لگے نے درود و سلام پڑھ دیاں حضرت حسین دی اکھاں برس گئیاں نے زاروں کی طرح روح لگے نے عرض کر دے نے نانا آج حسین مدینہ چھڑ کے جا رہے آوے آج حسین مدینہ چھڑ کے جا رہے آوے پتہ نہیں دوبارہ آنا نصیب ہونے کہ نہیں ہونا پتہ نہیں دوبارہ زیارتہ نصیب ہونیاں نے کہ کوئی نہ پتہ نہیں دوبارہ خادریاں نصیب ہونیاں نے کہ کوئی نہ 77 دیو نوجوانوں ارد گرد آنے والے معزز مہمانوں جاندے ہونا جس پنڈ اندر بندہ پیدا ہویا ہوئے جتھے بچپن تے لڑکپن گزریا ہوئے جتھے ڈگ ڈگ کے ترنا سکیا ہوئے وہ پنڈ چھڑنے بڑے اوکھے ہوندے نے وہ گلیاں چھڑنیاں بڑی اوکھی ہوندیاں نے پھر دنیا ساری دے شہر ایک پاسے نبی پاک دا شہر مدینہ ایک پاسے توجہ کرنا غور کرنا اے جڑے میرے بزرگ ہیں نے مکہ تے مدینہ دے اندر 10-12 دن مدینے رہنے آنا پھر جدو مدینہ چھڑ کے واپس آنا پہمدہ ہے ادھر سامان کٹھا کرنے آ واپس نکلنے واسطے خدا دی قسم ہے مگر مدینہ چھڑنو دل نہیں کردا اکھاں بھرت جاندیاں نے دل کر دے اللہ سونیا موت ہی مدینے آ جاوے اللہ باقی زندگی مدینے گزر جاوے یار 10-12 دن مدینے گزاریے دل مدینے نو دے بیٹھنے آ دل مدینے نو دے بیٹھنے آ حسین دا تے بچپن بھی مدینے اندر گزرے آوے حسین دا تے لڑکپن بھی مدینے اندر گزرے آوے حسین دیاں تے جوانیاں بھی مدینے اندر گزریاں نے جنہ دے بارے اندر میں کہا کرنا وا حسین دل کا چین ہے حسین نور عین ہے حسین نور عین ہے حسین دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ آباد ہے حسین زندہ حضرت امام حسین نے مدینہ چھڑے آتے مکہ دا راہ لیا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جدو مدینہ چھڑ دیتا ہوئے مکہ دا راستہ اختیار کیتے صبح فجر دا ٹائم ہویا ہوئے لوگ مسجد نبی اندر آئے نے فجر دی نماز پڑھائی گئی لوگاں نے سلام پھیرے آوے سجے تک دینے کھبے تک دینے کسی بھی قطار اندر کسی بھی لین اندر آل اطہار دے فرزاد نظر نہیں آ رہے کدے انج نہیں ہویا فجر دی نماز ہوئے
مسجد نبی ہوئے حضرت حسین حاضر نہ ہوئے لیکن جناب حسین بھی نظر نہیں آ رہے حضرت حسن دے لگتے جگر بھی نظر نہیں آ رہے لوگ پریشان ہو گئے نے چل دیاں حضرت حسین دا پتہ کرنے واسطے آ رہے نے جدو کار دے سامنے پہنچے نے عجیب مندر ویکھے آوے آلے اطہار دے کرانوں تالے لگ چکے نے آلے اطہار دے دروازے بند ہو چکے نے مدینے والیاں دی اکھاں برس گئیاں نے اج نبی دا نواسا مدینہ چھڑ کے چلا گیا وے حضرت حسن دے پتر مدینہ چھڑ کے چلے گئے نے سیدہ زینبی مدینہ چھڑ کے چلیاں گئیاں نے چل دیاں مکے پہنچے نے مکے دے اندر حضرت عبداللہ بن زبیر نے حضرت حسین دے استقبال کیتا وے مکے دے لوگ باخر آئے نے کوئی جناب حسین دے متھے بوسا پیا کر داوے کوئی حضرت حسین دے ہاتھ پیا چھوم داوے مکے والے لوگ بڑے راضی نے مکے والے روز بڑے لوگ بڑے خوش نے آج ساڈا پوترا واپس آیا وے حضرت علی دا لخت جگر واپس آیا وے نبی پاک دا نواسا حسین آئے لوگ گرو در گرو آ رہے نے حضرت حسین دی زیارت کرنے واسطے یہ کوفے والے انہوں پتہ چلے آؤ امام حسین مکے آ گئے نے حضرت حسین نے یزید دے نام تے بیعت نہیں کی تھی کوفے والے نے لیٹر لکھنا شروع کر دیتے نے پہلا لیٹر آوے حسین اسی تواڈے نال بڑا پیار کرنے والے اسی تواڈے نال بڑی محبت کرنے والے حسین کوفے آو نا دوسرا لیٹر ہے امام حسین جی میں جناب علی نال بھی پیار کرنے والا حضرت حسن نال بھی پیار کرنے والا میں تواڈے نال بھی پیار کرنے والا ہوں کوفے آ جاؤ تیسرا لیٹر ہے حسین جی فدا کا ابی و امی و روحی و جسدی و علا کلی شیء ما عندی حسین میرا سب کچھ تواڈے تو قربان ہے آ جاؤ نا کوفے دے اندر لیٹر لکھ دیاں 18 غدار لیٹر آ گئے نے حضرت امام حسین نے جناب مسلم بن عقیل نے بلایا وے آپ فرماتے نے اے مسلم بن عقیل جلدی جا کوفے دے اندر کوفے والے بار بار لیٹر لکھ رہے نے انہاں دے کول میرے نام دی بیعت لینا اگر میرے نام تے بیعت کر دیں پھر تسی کوفے ہی رہنا میرے وال لیٹر لکھ دینا میں جلدی مدی مکہ چھڑ کے کوفے آ جاواں گا اگر میرے نام تے بیعت نہ کرن پھر تسی بھی کوفہ چھڑ کے واپس آ جانا حضرت مسلم بن عقیل نے سفر شروع کیتا وے ادھر کوفے والے نو پتہ چلے آؤ حضرت حسین دے کا صدا رہنے کوفے دے مرد بھی باخر آ گئے کوفے دیاں عورتاں بھی باخر آ گئیاں حضرت مسلم بن عقیل نے استقبال کیتا وے کوئی ہاتھ پہ چومدا ہے کوئی متھے بوسا پیا کردا وے کوئی صدقے تے باری پیا جاندا ہے کوئی قربان پیا جاندا ہے کوئی مسلم بن عقیل نو اپنے کندھیاں تے اٹھا رہے آوے کوئی کہہ رہا ہے جناب کھانا ساڈے وال ہوئے گا کوئی کہندے آرام ساڈے گھر اندر کرو گے کوئی کہندے میں تہاڈا خیال کراں گا کوئی کہندے میں تہاڈا خیال کراں گا حضرت مسلم بن عقیل جی حسین کدوں آن گے حسین کدوں آن گے حضرت مسلم بن عقیل فرماندے نے میرے نام تے اسے میرے ہاتھ تے حسین دے نام دی بیعت کرو اگر تسی بیعت کرو گے میں حضرت حسین وال لیٹر لکھ دواں گا ہن بیعت کرن لگے نے لوگ بیعت کرتے ہیں لیٹر لکھن والے 18,000 سن بیعت کرنے والے 40,000 نے بیعت کرنے والے 40,000 حضرت مسلم بن عقیل نے جناب امام حسین وال لیٹر لکھیا حسین جی کوفے والے تو اٹھنے بڑی محبت کرتے نے بڑا پیار کرتے نے تے بیعت کردیاں 40,000 لوگ ہو گئے نے لہذا تسی جویں میرا لیٹر پہنچے جلدی آ جانا کیونکہ کوفے والیاں دی مثال انجے جویں فصل پک کے تیار ہو جائے زمیندار اودوں کٹن وچ تیار دیر نہیں کردا اسی طرح کوفے والے بالکل تواڈے تو فدا ہون لئی تیار نے جویں میرا لیٹر پہنچے فوراً تسی کوفے آ جاؤ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانے توجہ کرنا کون جناب حسین جنہ دے بارے اندر میں کہا کرنا وا ویکھی جاگی اندر بڑے بال سونے ویکھی جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا ویکھی جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بن جدی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا 72 کٹ گئے
شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا ہوئے غازی کوئی نہیں حسین دی مثال ورگا ادھر کسے نے یزید وال لیٹر پہنچا دیتا خبر پہنچائی کہ کوفے دی اندر جڑا گورنر نعمان بن بشیر یہ تے بڑا نرم طبیعت والا بندہ ہے حضرت حسین نال محبت کرنے والا ہے تے لوگ حسین دے نام تے بیعت کر رہے نے مسلم بن عقیل بیعت لے رہے نے مگر نعمان بن بشیر کوئی ایکشن نہیں لے رہا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے عبید اللہ ابن زیاد نو یزید نے بلایا عبید اللہ ابن زیاد کون ہے بڑا ظالم انسان ہے بڑا جابر انسان ہے مسلمانہ دے سار قلم کر لگیاں بھی یہ دل اندر کوئی خیال نہیں آندا کہ مسلمان نے کلمہ پڑھنے والے نے لا الہ الا اللہ کہنے والے نے انتہائی بدبخت ظالم انسان ہے عبید اللہ ابن زیاد نو بلایا یزید نے آکھیا عبید اللہ ابن زیاد جلدی جا کوفے دے اندر کوفے والیاں دے کلو میرے نام دے بیعت لینا حسین دے نام دی بیعت ختم کرا دے جتنی بھی شکتی کرنی پہ جاوے عبید اللہ ابن زیاد آیا وے کوفے والیاں نے آکھیا تواڈے پل پل دی خبر میرے کولے مینوں پتہ چلے آوے تسی حسین دے نام تے بیعت کر رہے ہو جڑا حسین دے نام تے بیعت قائم رکھے گا ایدا سر قلم کر دیتا جائے گا ایدے بچیاں نو یتیم کر دیتا جائے گا انہاں دیاں بیویاں نو بیوہ کر دیتا جائے گا انہاں دیاں زمیناں تے قبضہ کر لیا جائے گا انہاں دا نام و نشان ختم کر دیتا جائے گا جڑے بیعت توڑ دین گے یزید دے نام تے بیعت واپس لین گے یزید دے نام تے بیعت کر لمن گے انہاں دی جان بھی بچ جائے گی انہاں دے بچیاں دا خیال بھی کیتا جائے گا انہاں دے گھراں دا خیال بھی کیتا جائے گا انہاں دیاں زمیناں بھی محفوظ رہن گیاں انہاں نو مال و متاع بھی دیتا جائے گا کوفے والے ایڈے بدبخت سن 77 والے ہو ایڈے بدبخت سن کوفے والے اتنے ذلیل سن کوفے والے انہاں نے حضرت حسین دے آن دا بھی انتظار نہ کیتا حضرت حسین دے آن دا بھی انتظار نہ کیتا فوراً ہی بیعت توڑن لگے نے یزید دے نام تے بیعت کر لگے نے عبید اللہ ابن زیاد تو ڈر گئے بڑا ظالم انسان ہے کتے سانو قتل ہی نہ کر دے وے کتے ساڑے کاری نہ اجاڑ دے وے فوراً یزید دے نام تے بیعت کر لگے نے عبید اللہ ابن زیاد نے سپاہی بھیجے نے حضرت مسلم بن عقیل نو گرفتار کیتا جائے مغرب دی نماز پڑھائی ہے مغرب دی نماز اندر لوگ نماز چھڑ کے نسن لگے نے کوئی سجدے اندر ہی نس گیا کوئی رکوع اندر ہی نس گیا کوئی قیام اندر نس گیا کوئی تشہد اندر نس گیا کوئی 77 دے نوجوانوں اردا گرد آنے والی ہو معزز مہمانوں میں تے اکثر کہا کرنا وا جنہاں فرض نماز دا خیال نہیں کیتا انہاں نماز والیاں دی قدر نو کی جانے جنہاں سجدے دا خیال نہیں کیتا انہاں سجدے والیاں دی قدر کی کر لی جنہاں رکوع دا خیال نہیں کیتا انہاں رکوع والیاں دی قدر نو کی جانے حضرت مسلم بن عقیل نے سلام پھیریا پیچھے 4-5 آدمی نے آپ فرماتے نے خیر ہے آکھیا مسلم بن عقیل جی اپنی جان بچا کے چلے جاؤ نس جاؤ کوفہ چھڑ جاؤ حضرت مسلم بن عقیل فرماتے نے میں رات نو کتے جاواں گا میں رات نو کتے چھپاں گا ہر طرف تے جناب عبید اللہ ابن زیاد دے سپاہی نے لہذا انج کرو نا رات مینوں اپنے گھر اندر ٹھہرا لو صبح میں جلدی نکل جاواں گا جتھے بھی مینوں امام حسین مل جان گے میں حضرت حسین نو واپس لے جاواں گا مکہ مکرمہ دے اندر انہاں نے آکھیا نہیں اسی تانوں اپنے گھر اندر نہیں رکھ سکدے اسی تانوں کتے بھی نہیں چھپا سکدے یہ ظالم نس گئے عبید اللہ ابن زیاد تو ڈردیاں ہویا حضرت مسلم بن عقیل دوڑ پہنے دوڑ دیاں رات دے اندھیرے دے اندر ایک دروازے تے پہنچے نے دروازے تے دستک دیتی ہے من دقل باب کون ہے دروازہ کھٹکھٹان والا آپ فرماتے نے میں مسلم بن عقیل آیا ماں تسی حسین نال بڑا پیار کرنے والے ہو حسین نال بڑی محبت کرنے والے ہو عبید اللہ ابن زیاد دے سپاہی میرے پیچھے نے مینوں اپنے گھر دے اندر چھپا لو نا صبح میں جلدی نکل جاواں گا میں کسی نو نہیں دساں گا میں کسے گھر دے اندر رہیا وا توجہ کرنا غور کرنا انہاں نے اپنے گھر دا دروازہ بند کر لے آوے آکھیا نہیں اسی اپنے بچے یتیم نہیں کروا سکدے اسی عبید اللہ ابن زیاد دے ظلم نو برداشت نہیں کر سکدے آپ دوسرے دروازے تے گئے نے پوچھیا گیا کون فرماندے نے میں مسلم بن عقیل ہوں تسی کیا سی حسین تو جانا قربان کر دیں آگے
گے اپنے بچے بھی قربان کر دیا گے تسی حسین نال بڑا پیار کرنے والے ہو بڑی محبت کرنے والے ہو آج دی رات حسین دے قاصد نو اپنے گھر اندر ٹھہرا لو نا انہاں نے آکھیا نہیں اسی تانوں اپنے گھر اندر نہیں رکھ سکدے بڑے بڑے دروازیاں تے دستک دیتی ہے بڑے بڑے دروازیاں تے بڑے بڑے دروازیاں نو کھٹکھٹایا مگر کسی نے بھی گھر دا دروازہ نہیں کھولیا اے نوجوانوں میں تے اکثر کا کرنا وا انشاءاللہ کوئی پردیس اندر دکھی نہ ہو جاوے انشاءاللہ کوئی پردیس اندر رول نہ جاوے انشاءاللہ کوئی پردیس اندر پریشان نہ ہو جاوے اس دکھ دا اونوں ہی پتہ ہے جڑا پردیس اندر پریشان ہو جاوے پردیس اندر کسی تے مصیبت نہ آ جاوے حضرت مسلم بن عقیل دوڑ دیاں ٹھڈا آیا تے زمین تے گر گئے نے اے جے سارے کا دروازے دی دلیل دینا لگاوے حضرت مسلم بن عقیل دے ساتھ دے اندروں خون جاری ہو گیا آپ فرماتے نے ہائے پانی ہے کوئی جڑا پانی پلا دے وے ہے کوئی جڑا ترس کھا جاوے قریبی کارے امی خانی اپنے دروازے تے آئیاں نے دروازہ کھولے آوے آپ فرماندیاں نے کون ہے میرے دروازے تے سسکیاں لین والا کون ہے میرے دروازے تے رون والا کون ہے میرے دروازے تے گڑگڑان والا آپ فرماندے نے امی خانی آپ فرماندے نے نی بی بی میرا نام مسلم بن عقیل ہے میں حضرت حسین دا قاصد مکے دا پردیسیاں آج کوئی مینوں اپنے گھر وچ رکھن واسطے تیار نہیں ہے ایک رات گزارن واسطے کوئی تیار نہیں ہے اپنے گھر اندر چھپان واسطے تیار نہیں ہے نی بی بی اج دی رات مینوں اپنے گھر اندر رہ لیندے وہ صبح میں جلدی نکل جاواں گا صبح میں جلدی نکل جاواں گا قیامت والا دن ہوئے گا امام کائنات دے ہاؤ تو میں تانوں جامے کوثر پلاواں گا امی خانی نے مسلم بن عقیل نو اٹھایا وے اپنے گھر اندر لے کے چلیاں گئیاں نے اج مرم پٹی کیتی ہے حضرت مسلم بن عقیل تنہا بیٹھے نے جانتے ہو نا پردیس اندر بندے دی مصیبت آوے کلا بندہ بیٹھ کے رویا کردا وے اپنے وطن نو یاد کر کے رویا کردا ہے اپنے علاقے نو یاد کر کے رویا کردا ہے حضرت مسلم بن عقیل دی اکھاں برسی جا رہی نے زارو کتار روئی جا رہے نے سسکیاں بچ گئیاں مسلم بن عقیل دیاں اج قریب کر کے اس عورت دا بیٹا لیٹے ہے دوڑ کے آیا ماں کون ہے ساڑے گھر اندر رون والا آکھیا بچیا اپنے گھر اندر آلے اطہار آئے نے حضرت حسین دا قاصد آیا وے جلدی دنال قریب آیا مسلم بن عقیل دے ہاتھ چمے نے متھے بوسا کیتا وے آکھیا صدقے جاواں قربان جاواں ساڑے گھر اندر حضرت حسین دا قاصد آئے اج گیا جلدی نال وضو کرن لگ گیا ماں نے آکھیا بیٹا خیر ہے اماں جی میں شکرانے دے نفل پڑھنا چاہنا ماں نے مصلی بچھایا وے آندا نہیں ماں میں حضرت علی کی مسجد اندر جا کے نفل پڑھاں گا ماں نے دروازہ کھولیا آکھیا بچیا خدا دا واسطے ہی مسلم بن عقیل دی خبر کسے نو نہ دیویں کسے نو نہ دسی اج دی رات ہو سکدا ہے ساڈے لی نجات دا سبب بن جاوے ساڈے واسطے نجات دا سبب بن جاوے پتر کروبا کے نکلے آوے آخر ماں نے آکھیا بعض مفسرین نے لکھے ہے ماں نے آواز ماری ہے آکھیا بے میرے پتر تینوں اس ماں دے دودھ دی قسم ہے مسلم بن عقیل دی خبر نہ دینا مسلم بن عقیل دا پتہ کسی نو نہ دینا انہیں آکھیا نہیں ماں میں کسی نو نہیں دساں گا اے بدبخت نفل پڑھنے واسطے نہیں گیا بلکہ دوڑ دیاں عبید اللہ ابن زیاد دے کول گیا وے آکھیا اے عبید اللہ ابن زیاد تیرا شکار میرے گھر اندر ہے کچھ انعام دے تیرا شکار پکڑا وا عبید اللہ ابن زیاد دے سپاہی نال لینے چل دیاں آ کے دروازہ کھٹکھٹایا وے ماں دوڑ کے گئی ہے دروازہ کھولن واسطے میرا پتر نفل پڑھ کے آیا ہوئے گا میرا پتر سجدے کر کے آیا ہوئے گا جدو امی خانی نے دروازہ کھولے آوے ویکھیا تے بیٹے دنال عبید اللہ ابن زیاد دے سپاہی ہتھ کڑیاں لے کے حاضر نے ماں دیاں اکھاں برس گئیاں آکھیا وے بدبختا قیامت والے دن جگاں دے پیر نو کی منہ کھائے گا قیامت والے دن حضرت حسین دا سامنا کیویں کرے گا جاؤ اے ظالمہ تینوں آل اطہار دی قدر دا کی پتا آل اطہار دے مقام دا کی پتا انج کر کے مسلم بن عقیل وقت کڑیاں لگ گئیاں نے بیڑیاں پہنا دیتیاں گئیاں نے اہل بیت دے فرزندنو کوفے دے بازاراں دے اندر کوئی ظالم تماچے پیا ماردا ہے کوئی ٹھڈے پیا ماردا ہے کوئی مذاق پیا اڑاندا ہے تے کوئی گالا پیا کردا ہے توجہ کرنا غور کرنا مسلم بن عقیل گرفتار ہو گئے نے اے کسیٹ دیاں
عبید اللہ ابن زیاد دے محل اندر لے گئے نے صبح دا سورج چڑھے آوے کوفے والیاں نو پتہ چلے آؤ حضرت مسلم بن عقیل نو گرفتار کر لیا گیا وے اے سارے آئے نے انج کانوں کیرا پا لیا آکھیا اے عبید اللہ ابن زیاد حضرت مسلم بن عقیل نو رہا کر دے مسلم بن عقیل نو رہا کر دے اگر مسلم بن عقیل نو نہیں چھڑے گا اسی تیرے نال جنگ کران گے اسی تیرے نال لڑائی کران گے عبید اللہ ابن زیاد اتنا ظالم انسان ہے انہیں حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا حضرت مسلم بن عقیل نو شہید کر کے اپنے محل دی چھت تو انہاں دی میت نو بازار اندر سٹ دیتا ہوئے مسلم بن عقیل دی میت نو جدو بازار اندر سٹیا گیا کوفے والے اتنے لانتی سن اتنے بدبخت سن انہاں جنگ کی کرنی سی انہاں تے مسلم بن عقیل دی میت نو اٹھانا بھی گوارا نہ کیتا اے 77 والے ہو کتے کسی دی میت پئی ہوئے اسی آکھنے آنا ساڑھے دور اندر اسی آکھنے آنا یار انہوں کفر میں دیاں گا یہ دی قبر دا خرچہ میں کراں گا پامے لاوارس سے حضرت مسلم بن عقیل دی میت اتنے ظالم سن کسی نے میت نو اٹھانا بھی گوارا نہ کیتا کسی نے غسل دینا بھی گوارا نہ کیتا تا سارے اپنے اپنے کرانوں چلے گئے مورخین نے لکھے آوے اج لگ دے جویں حضرت حسین نو حضرت مسلم بن عقیل نو رہا کروان نہیں سن آئے شہید کروان آئے سن ہو سکتا ہے کہ آکے اتھے نعرے بازی نہ کر دے کیرا نہ پاندے جنگ دا اعلان نہ کر دے کہ عبید اللہ ابن زیاد مسلم بن عقیل نو شہید نہ کر دا انہاں نے آکے روڑا پایا کیرا پایا سی مار دیاں گے قتل کر دیاں گے لہذا مسلم بن عقیل نو آزاد کیتا جائے انہوں پتہ سی کوفے والے آندہ جنہاں حضرت علی نال وفا نہیں کی تھی انہاں حسین نال کی وفا کرنی انہوں پتہ سی بزدل لینا تے حضرت حسن نو زہر پھلایا ہے نہ حسین نال کی وفا کرنی میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا ادھر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے کو لیٹر پہنچے آؤ حضرت حسین نے تیاریاں کی دیاں نے جدو جناب حسین بیت اللہ چھوڑ کے جان لگے نے جناب حضرت حسین دے کو صحابہ اکرام آ گئے آ کے عرض کرتے رہے حسین جی کوفے نہ جاؤ حسین جی کوفے نہ جاؤ کوفے والے تے بڑے بے وفا دھوکے باز نے انہاں حضرت علی نال وفا نہ کی تھی انہاں تواڈے ویر حسن نال وفا نہ کی تھی یہ تو اڈے نال بھی وفا نہیں کرنگے حضرت عبداللہ بن عباس عرض کر دنے حسین جی اگر میں نے پتہ ہوئے میں تو اڈی سواری دے سامنے لیٹ جاما تسی اپنا ارادہ ترک کر دے ہوگے میں عبداللہ تو اڈی سواری دے سامنے بھی لیٹنوا آتے تیارا لیکن حسین کوفے نہ جاؤ کتے کوئی غلط خبر واپس نہ آوے حضرت حسین فرما دینے میرے پائیو میں مسلم بن عقیل نو بھیجے آوے مسلم بن عقیل نے میرے نام تے بیعت لے لئیے مسلم بن عقیل نے تسلی بخش لیٹر لکھ دیتا ہوئے لہذا میں وعدہ کیتا سی میں جاواں گا آل اطہار وعدے دی خلافی نہیں کر دے آل اطہار تے وعدہ وفا کریا کر دے نے حضرت حسین نے سفر شروع کیتا چل دیاں راستے دے اندر قافلہ ملے آوے اس قافلے دے اندر ایک شاعر ہے آپ فرماتے نے قافلہ کتھوں آ رہے ہے جواب ملیا کوفے تو آ رہے آوے آپ فرماتے نے کوفے والے آندہ کی حال ہے جواب ملے آوے حسین جی کوفے والے تے بڑے بے وفا نکلے نے کوفے والے تے بڑے منافق نکلے نے نعمان بن بشیر نو ہٹا دیتا گیا وے عبید اللہ ابن زیاد گورنر لگ گیا وے عبید اللہ ابن زیاد دے آتے لوگ یزید دے نام تے بیعت کر رہے نے لوگ تے پھر گنے ڈیاں دے پر حضرت امام حسین فرما دے نے میرے بھائی مسلم بن عقیل دا کی حال ہے حضرت مسلم بن عقیل جی خبر دے وہ نا شاعر دی اکھاں برس گئیاں نے رو کے عرض کردا وے حسین جی حضرت مسلم بن عقیل نو تے شہید کر دیتا گیا وے مسلم بن عقیل تے اللہ نو پیارے ہو گئے نے امام حسین دی اکھاں برس گئی نے فرما دے نے انا للہ و انا الیہ راجعون حضرت امام حسین فرما دے نے دسو نا کی کرنا چاہیے مسلم بن عقیل دے بھائی عرض کر دے نے حسین جی اگر تسی واپس جانا چاہندے ہو چلے جاؤ مگر اسی اپنے بھائی دا بدلہ لے کے جاواں گے ساڈے بھائی نو بلا وجہ کیوں شہید کیتا گیا بلا وجہ اودے تے حملہ کیوں کیتا گیا حضرت حسین فرما دے نے پائیو ایک ہی ہو سکدا وے مسلم بن عقیل میرا قاصد ہوے مسلم بن عقیل میرا کزن ہوے اونوں بے دردی دے نال شہید کیتا جائے میں حسین واپس چلا جاواں انج ہو سکدا میں جاواں گا کوفے میں پوچھاں گا عبید اللہ ابن زیاد دے کولو حضرت مسلم بن عقیل نو کس جرم دی سزا دیتی گئی ہے
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین نے اپنا سفر شروع کیتا، چل دیں ادھر عبید اللہ ابن زیاد نو پتہ چلے آوے امام حسین آ رہے نے، انہیں دو لشکر تشکیل دیتے نے، عمر بن صاف دا لشکر کوفے تو پہلا راستے اندر کھڑا کر دیتا وے، اور تمیمی دا لشکر کربلا دے میدان تے کھڑا کر دیتا وے۔ حضرت حسین جدو کوفے دے قریب پہنچے نے، عمر بن صاف دا لشکر آ گیا، آکھیا حسین اسی تانوں کوفے نہیں جان دینا، کوفے نہیں جان دینا، تانوں یزید دے نام تے بیعت کرنا پے گی۔ حضرت حسین فرماتے ہیں میں یزید دے نام تے بیعت نہیں کرنی۔ امام حسین نے کوفے تو اپنا راستہ تبدیل کیتا، شام دی طرف سفر شروع کر لے آوے، چل دیاں جدو کربلا دے میدان اندر پہنچے نے، او دو جناب دا ہر تمیمی دا لشکر ملے آوے، حضرت امام حسین نو گھیرا پا لیا گیا، پیچھے عمر بن صاف دا لشکر ہے، اگے ہر تمیمی دا لشکر ہے، حضرت حسین نو گھیرا پا لیا گیا، یزید دے نام تے بیعت کرو نا، آپ فرماتے ہیں میں یزید دے نام تے بیعت نہیں کرنی۔ بار بار جدو سختی کی دی گئی ہے، حضرت حسین فرماتے ہیں میری تین شرطانے، پہلی شرط ہے میں نے واپس جان دے وہ مدینہ منورہ دے اندر، میں باقی زندگی اپنے نام پاک دے قدم اندر گزار دیاں گا، باقی زندگی مدینے اندر گزار لواں گا، اگر واپس نہیں جان دیں دے پھر کافران دی سراب تے جان دے وہ نا، میں کافران دے لڑدیں شہید ہو جاواں گا، اگر ادھر بھی نہیں جان دیں دے پھر یزید دی طرف جان دے وہ نا، میں اپنا معاملہ یزید نال طے کر لواں گا۔ ایک کوئی لیٹر لکھیا گیا عبید اللہ ابن زیاد دے وال، عبید اللہ ابن زیاد نے لیٹر پڑھے آوے، شیمر ذوالجوشن قریب بیٹھا ہے، یہ نیا کیا اے عبید اللہ خبردار خبردار، حضرت حسین دی کوئی شرط نہ مننا، حسین اپنے نال فوج لے کے نہیں آیا، حسین اپنے نال سپاہی لے کے نہیں آیا، حسین اپنے نال لشکر لے کے نہیں آیا، حسین دے نال تے چھوٹے چھوٹے بچے نے، حسین دے نال تے گھر دیاں عورتاں نے، حسین دے نال تے فیملی دے فرد نے، جدو بچے تے عورتاں نال ہوئے ادو بندہ بڑا مجبور ہو جایا کرتا ہے، ادو بندہ لڑ نہیں سکتا، ادو بندہ جھگڑا نہیں کر سکتا، حسین نو مجبور کر کے یزید دے نام تے بیعت لئی جائے۔ عبید اللہ ابن زیاد نے شیمر ذوالجوشن نو بھیجے آوے، اے بدبخت 12,000 فوج دا لشکر لے کے آیا ہے، ایج کر کے دریائے فرات دے کنارے پیرے لگا دیتے نے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا پانی بند کر دیتا گیا آوے، حسین یزید دے نام تے بیعت کرو نا، یا بیعت کرنا پے گی یا جنگ کرنا پے گی۔ امام حسین فرماندے نے تسی میری قدر نو نہیں جان دے، کیوں میری جان دے دشمن بن گئے ہو؟ میں تے او حسین ہاں جنہوں نبی پاک اپنے سینے تے لٹایا کرتے سن، میں تے او حسین ہاں جو نماز اندر محبوب دی کنڈ تے سوار ہویا کرتا سا، میں تے او حسین ہاں جنہوں محبوب نے فرمایا حسین میرا پھول ہے، حسین میری خوشبو ہے، حسین جنت دے جوانہ دا۔ انہوں نے کیا ساڑھے تے تیری توڑی تقریر دا کوئی اثر نہیں ہوندہ، بعض بندے آندھر مولویاں دیاں تقریرہ دا اثر کیوں نہیں ہوندہ؟ حضرت حسین کتنے پاک سن، حسین خطاب کر رہے نے تے انہاں کوفیاں تے اثر ہے، محبوب مکے میں خطاب کر رہے نے تے مکے دے مشرکاں تے اثر ہے۔ ہدایت کی دے اختیار اندر ہے، بولو کی دے اختیار اندر؟ اللہ دے اختیار اندر۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ واپس چلے گئے اپنے خیمے دے اندر۔ حضرت حسین نے اپنے آلِ افطار نو بلایا، رات دا وقت ہو گیا، رات دا وقت حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے گھر والے نو جمع کیتا، انہاں دے اندر حضرت حسین دے بھائی بھی سن، بھتیجے بھی سن۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں کسی نو مجبور نہیں کرنا چاہتا مگر میں جاننا ماں صبح دا دن جنگ دا دن ہوئے گا، لیکن سن لو نا جڑا جانا چاہتا ہے چلا جاوے، حسین نو کسی دے اعتراض نہیں ہوئے گا۔ میں مجبور کر کے میدان کربلا دے اندر کسی نو نہیں لے آیا، میں کسی نو جنگ دے اندر شامل نہیں کرنا چاہتا، جڑا جانا چاہتا ہے چلا جاوے۔ حضرت حسین نے انج کر کے چراغ بند کر دیتا، اندھیرا چھا گیا وے۔ فرماندے نے ہو سکتا ہے شرم دی وجہ تو کوئی نہ اٹھے، حسین ویکھ رہے نے میں چراغ بند کر دیتا ہے تے اندھیرا چھا گیا وے۔ ہن جیدا دل کردا ہے چلا جائے، جڑا مرضی چلا جائے، میں حسین کسی نال گلا نہیں کراں گا، میں کسی نال شکوا نہیں کراں گا۔ تھوڑی دیر دے بعد حضرت حسین نے چراغ جلایا، نظراں ماریاں نے، انہاں 72 دے وچوں ایک بھی اٹھ کے نہیں گیا۔ آپ فرماندے نے کیوں نہیں گئے ہو؟ عرض کردے نے حسین ساڈا جینا بھی تواڈے نال، ساڈا مرنا بھی تواڈے نال، اے پیارے حسین جی اسی تانوں چھڑ کے نہیں جا سکدے۔ 10 محرم دا دن سورج چڑھے آوے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اے میدان کربلا دے اندر آئے
نے سیدنا حسین دے پتیجے آ گئے حضرت حسن دے بیٹے آ گئے نے عرض کردے نے چچا حسین پہلے تسی نہیں جاؤ گے پہلے میدان کربلا اندر اسی جاواں گے حضرت ابو بکر بن حسن آئے نے میدان کربلا دے اندر لڑدیاں شہید ہو گئے پھر جناب عمر بن حسن آئے نے میدان کربلا دے اندر لڑدیاں قربان ہو گئے پھر جناب عثمان بن حسن آئے نے میدان کربلا دے اندر لڑدیاں شہید ہو گئے پھر جناب عبداللہ بن حسن آئے نے میدان کربلا دے اندر لڑدیاں شہید ہو گئے حضرت حسین کتی اپنے پتران دیاں میتاں اٹھا رہے نے کتی اپنے پتیجیاں دیاں میتاں اٹھا رہے نے کتی اپنے پائیاں دیاں میتاں اٹھا رہے نے پھر سیدہ زینب تے لخت جگر آئے نے حضرت اور میدان کربلا اندر آئے نے لڑدیاں اپنے جناب حسین سے قربان ہو گئے پھر جناب محمد آئے نے میدان کربلا دے اندر لڑدیاں قربان ہو گئے نوجوانوں تصور آپ دی دنیا اندر آو ایک رب دا نبی حضرت یعقوب ہے انہاں دے بیٹے یوسف جدا ہو گئے نے ایک پتر جدا ہویا ہے شہید بھی نہیں ہویا ایک پتر نظرہ تو لوجل ہویا وے حضرت یعقوب اتنا روئے اکھاں دی بینائی بھی ختم ہو گئی ہے 40 سال روندے رہ گئے واہ حسین تیرے صبر دے کیا کہنے کتے پتیجیاں دیاں میتاں اٹھا رہے نے کتے پتران دیاں میتاں اٹھا رہے نے اج سامنے پتر بھی ذبح ہو رہے نے اج سامنے پتیجے بھی شہید ہو رہے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کیسا صبر ہوئے گا جناب حسین دا یہ دن خیمے دے اندر بچیاں تے رون دی آواز آئیے حضرت حسین خیمے اندر گئے نے آپ فرماندے نے بچے کیوں رو رہے نے سیدہ زینب عرض کر دیا نے ویر حسین اے تو اڈا بیٹا علی اصغر رو رہے ہیں پانی دی وجہ تو رو رہے آوے گرمی دی بڑی شدت ہے پانی مل نہیں رہا پیاس دی وجہ تو تڑپ رہے آوے حضرت حسین فرماندے نے لے آؤ نا میرا بیٹا میری باما دے اندر دے دے وہ حضرت حسین نے اپنے پتر نہ اٹھایا علی اصغر نہ اٹھایا وے میدان کربلا دے اندر آ گئے نے آپ فرماندے نے کوفے والے ہو اے میرا چھوٹا جیا بچہ پانی باتے تڑپ رہے آوے وہ پتران والے ہو اولاداں والے ہو جاندے ہو نا ماپے اولاداں دی وجہ تو مجبور ہو جاندے نے ماپیاں کلو اولاد دے دکھ نہیں ویکھے جاندے اولاد دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں تصور کرو نا میرا یا تہاڈا پتر ہوئے پیاس دی وجہ تو تڑپ رہا ہوئے بندہ کیڑا گلہ بہانا نہیں کرتا میرا پتر کتے فوت نہ ہو جاوے میرے پتر دی کتے جان نہ نکل جاوے حضرت حسین فرماندے نے کوفے والے ہو اے میرا ننہ شہزادہ علی اصغر ہے پانی دی وجہ تو تڑپ رہے آوے کوئی ہے جڑا میرے لال نو پانی پلا دے وے میرے بیٹے نو پانی پلا دے وے جڑا میرے پتر نو پانی پلائے گا قیامت والا دن ہوئے گا جدو سب نو پیاس لگی ہوئے گی میں دے بازو تو پکڑا گا اپنے نانے پاک دے ہوتے لے کے جاواں گا میں آکھاں گا نانا جی ہے او بندہ وے جنہیں میرے علی اصغر نو پانی پلایا وہ کوفے والے ہو آج دریدیاں واسطے بھی پانی آمیں پرندیاں واسطے بھی پانی آمیں جانوارہ واسطے بھی پانی آمیں مگر آلے اتار واسطے پانی بند کیوں ہے اے تھوڑا جیا پانی میرے پتر نو پلا دے وہ کوئی ہے جڑا میرے بیٹے تے رحم کرے کوئی ہے جڑا میرے بیٹے نو پانی پلا دے وے ایک ظالم نے تیر مارے علی اصغر دی گردن اندر تیر لگا دوسری سیڈ تو تیر باہر آ گیا حضرت حسین دی اکھاں پرس گئی آنے ہتھاں دے اندر ہی بیٹا تڑفن لگ گیا ہے گردن چک گئی ہے اڈیاں رگڑ لگ گیا ہے حضرت حسین زارو کتا روح لگ گئے نے جو چلو خون دا پرے اپنے پتر دا آسمان دی طرف بلند کیتا وے فرماندے نے اللہ میرے پتر دا خون حضرت صالح دی اونٹنی تو زیادہ تے قیمتی ہوئے گا حضرت صالح دی اونٹنی دے بچے تو زیادہ قیمتی ہوئے گا کہنا آپ دے ربا جی میں تو راضی اوے حسین راضی اللہ سنیا میں گلہ شکوہ نہیں کراں گا اللہ میں تیری رضا تے راضی ہاں اللہ میں تیرے فیصلے تے راضی ہاں یہ دیکھیں میں اندر عورتاں سوچ رہی ہیں نے علی اصغر نو کسی نے پانی پلا دیتا ہوئے گا علی اصغر خاموش ہو گیا ہے شاید کسی نے ترس آ گیا ہوئے شاید کسی نے رحم کیتا ہوئے حضرت حسین نے اپنا پتر اٹھایا ہے اج خیمے اندر داخل ہوئے نے سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں زارو کی
پتا رون لگیاں فرماندیاں نے جاؤ ظالمو تسی چھوٹے جے بچے دا خیال بھی نہ کیتا تانوں کی پتہ ہے ایدی وجہ تو حسین دے دل تے کتنا زخم آیا ہے تانوں کی پتہ ہے ایدی وجہ تو حسین کتنے نڈھال ہو گئے نے حضرت امام حسین نے انج زور نال تیر باہر نکالیا تے پتر نو زمین تے لٹایا آکھے اوے آلے اطہار دی عورتو صبر کرو اللہ دی رضا تے راضی رہنا اے اکھاں دے وچ آنسواں دا آ جانا اے تے دل دے نرم ہون دی علامت ہے کوئی روندا ہے مال وچ کاٹا پہ گیا کوئی روندا ہے دکان وچ کاٹا پہ گیا کوئی روندا ہے مینوں ڈکیتی ہو گئی کوئی روندا ہے میرا بھائی فوت ہو گیا اسی اس وجہ تو روندے ہاں آلے اطہار تے کتنے زخم آئے آلے اطہار نو کتنی پریشانیاں آئیاں حضرت حسین دے لگتے جگر نو کتنے بے دردی دے نال شہید کیتا گیا ہو سکدا ہے اے ساڈیاں اکھاں دے آنسو ساڈے واسطے نجات دا سبب بن جاویں امام حسین فرماندے نے صبر کرنا وابیلا نہ کرنا چیخو پکار نہ کرنا اپنے پردے دا خیال کرنا حضرت حسین نے تلوار اٹھائی ہے انج کر کے میدان کربلا دا نکل لگے نے جدو خیمے دے قریب پہنچے نے سیدہ زینب نے آواز ماری ہے فرماندیاں نے ویر حسین ایک بار تے واپس آ جا حسین ایک بار تے واپس آ جا پتہ نہیں دوبارہ ملاقاتاں ہونیاں نے کہ نہیں ہونیاں پتہ نہیں دوبارہ ملنا نصیب ہونا ہے کہ کوئی نہ بہنا والے ہو جاندے ہو نا بہنا اپنے بھائیاں نال کنا پیار کر دیاں نے اپنے بھائیاں نال کنی محبت کر دیاں نے بہنا دیاں نے مالکہ ساڈی جان جاندی ہے تے چلی جاوے پر ساڈے ویراں تے کوئی دکھ نہ آوے ساڈے ویراں تے کوئی پریشانیاں نہ آوے سیدہ زینب نے بلایا حضرت امام حسین واپس مڑے نے سیدنا حسین جدو قریب آئے نے سیدہ زینب نے انج کر کے ہاتھ پھیلائے حسین نو اپنے سینے نہ لگا لیا سیدنا حسین دے کتے ہاتھ چم رہیاں نے کتے متھے بوسا کر رہیاں نے حضرت حسین دے صبر دے بندھن ٹوٹ گئے جناب حسین دی اکھاں برس گئیاں اپنے لب اپنی بہن دے متھے تے رکھے سیدہ زینب نے متھے بوسا کیتا دلاسا دے رہے زینب صبر کر اگر یہ تھے دوبارہ ملاقات نہ ہوئی اللہ دی جنت دے اندر ملاقات ضرور ہوئے گی امام حسین نے دلاسا دیتا ہے انج طور پہنے میں آکھنامہ لے او یار حوالے رب دے تھے مل لے جاندی واری لے او یار حوالے رب دے تھے مل لے جاندی واری اس ملنے نو تو یاد کرے سے ہاں تیرو سے عمرہ ساری ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالیاں سے ٹر گئے یار محبتاں والے تے لے گئے نالیا سے دل نہیں لگدا یار محمد ہم جائیے کیڑے پاسے شام پئی تے دیگر ویلا تے پنچھی گرانو آئے شام پئی تے دیگر ویلا تے پنچھی گرانو آئے او نہیں آئے یار محمد جڑے ہتھاں نال دفنائے حضرت امام حسین میدان کربلا دا نکلے نے انہاں باغیاں دن لڑنا شروع کر دیتا کتے 2 باغیاں 10 باغیاں دا سر قلم کیتا 2 دوان دے گئے 4 چلان دے گئے حضرت حسین دی تلوار چل دی گئی جدو اثر دا ٹائم ہویا وے شمر دل جوشن بولے تسی 2 کر کے حضرت حسین دی تلوار دا مقابلہ نہیں کر سکتے اوے کوفے والے ہو تانوں پتہ نہیں ہے حسین آپ بھی بہادر ہے حسین دا باپ بھی بہادر ہے حضرت حسین دی تلوار دا مقابلہ تسی کر سکتے پھر اس طرح کرو اچانک حضرت حسین تے سارے ٹوٹ پو اچانک حملہ کرو
میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو سیدنا حسین تینا باغیہ نے اچانک حملہ کیتا وے یہ تیر مارنے والے تیر مار رہے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے سیدنا حسین تے تیر چلا رہے نے کتے آلے ابتعار دے نواسے حضرت سیدنا نبی پاک دے نواسے حسین دے سینے تے تیر لگ رہے نے کتے بازوان دے اندر تیر لگ رہے نے کتے ساتھ تے چہرے تے تیر لگ رہے نے مورخین نے لکھے آوے حضرت حسین دے جسم پاک تے 72 زخم لگ چکے نے 72 زخم لگ چکے نے لڑدیاں تھک گئے بہت زیادہ زخم لگ گئے گلاں کرنیاں سوکھیاں نے ایک زخم لگ جائے تے بندہ اٹھ نہیں سکدا ایک زخم لگ جائے تے بندہ چال نہیں سکدا حضرت حسین بار بار اٹھ دے نے بار بار گر دے نے امام حسین دے جسم پاک تے جدو 72 زخم لگ گئے حضرت حسین جو زمین تے گر گئے میں نو یاد آیا میں کہا ایک وقت سی جدو مدینے دے بدار اندر حضرت حسین گرے سن میرے مصطفیٰ نے ویکھیا میرا حسین گر گیا ہے نبی پاک نے خطبہ روک دیتا امام کائنات نے منبر چھڑ دیتا وے میرے پیغمبر چل پہنے حضرت حسین نو اٹھایا ہے نبی پاک دے کلو حسین دا ڈگنا برداشت نہیں ہویا میرے مصطفیٰ کلو حسین دا ایک بار گرنا برداشت نہیں ہویا آج کربلا دی اندر بار بار حسین گر رہنے آج کوئی اٹھان والا نظر نہیں آندا آج کوئی دلا سے دین والا نظر نہیں آندا آج کوئی بازو پکڑن والا نظر نہیں آندا حضرت حسین گرے نے ایک ظالم قریب آیا وے انہیں زور نال تلوار ماریے حضرت حسین دا سر پاک جسم تو الگ ہو گیا حضرت حسین دا سر پاک تڑ تو الگ ہو گیا سیدہ زینب خیمے بھی چوتا کر رہی سر جدو حسین دا سر جسم تو الگ ہوئے سیدہ زینب دے دل نو تکلیف ہوئی ہے اج زمین تے گر گئیاں نے آسمان مل نگاہ اٹھائی ہے فرما دیا نہیں اللہ زینب تیرے فیصلے تے راضی زینب تیرے فیصلے تے راضی اللہ زینب تیرے فیصلے تے راضی ہے جس حسین نل میں کھیلیا کر دی سا جس حسین واسطے میں کھانا بڑھایا کر دی سا جس حسین دے کپڑے تویا کر دی سا جدو حسین جایا کر دے سن میں دعاواں دی دی سا تے واپس حسین دے آن دے انتظار کر دی سا اللہ آج حسین خیمے وچوں نکلے نے تے واپس نہیں آئے اللہ میں تیری رضا تے راضی ہوں فرما دیا نے انا للہ و انا الیہ راجعون میں کہا کرنا وا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجام سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجام سی آیا او دھرتی جدے بل تکدا نہ کوئی تے سید انو سینے لام سی آیا ہزارہ سی خط ہزارہ سی خاطر کوفی لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے وہ صدیا جنا سی وہ بن گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستام سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجام سی آیا ریت سی تپدی تے لو پئی سی چل دی ریت سی تپ دی تے لو پئی سی چل دی اوے گرمی غضب دی اوے اگ جیم بل دی پانی بنا جبا خشک سی ہویاں کوئی ترس نہ بالا تے کھام سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجام سی آیا تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی وے روندا ہے دل جد سندا کہانی تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی وے روندا ہے دل جد سندا کہانی اصغر لی سید جب پانی سی منگیا دشمن اگو تیر چلام سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجام سی آیا اللہ اکبر
حضرت امام حسین قید رضی اللہ انہاں ظالمہ نے نیزے دی یمنی تے حسین دے سر نو بلند کیتا ہے، پھر مذاق اڑا رہے نے، پھر ہس رہے نے، ٹھٹھا کر رہے نے۔ آج حسین نال کی ہویا، آج جتیا کون، آج ہریا کون؟ پھر آل اطہار دیاں خواتین نو قیدی بنا لے ہے، گرفتار کر لے ہے۔ حضرت زین العابدین بیمار کربلا نال نے جدو کوفے پہنچے نا، ایک کوفی رون لگ گئے، کوفی رون لگ گئے۔ حضرت زین العابدین فرماندے نے پھوپھو لوگ کیوں رو رہے نے؟ آکھیا زین العابدین تیرے بابا دے غم اندر رو رہے نے۔ فرمایا پھوپھو اگر اے ظالم میرے بابا دے غم اندر رو رہے نے پھر دسو میرے بابا نو شہید کرنے والا کون سی؟ اے ہوئی تے بدبخت تلواراں چلان والے سن، اے ہوئی تے تیر مارن والے سن، اے ہوئی تے گھیرا پان والے سن، اے ہوئی تے میرے باپ دا سر نیزے دی یمنی تے بلند کر کے مذاق اڑان والے سن، اے ہوئی تے شہداء دیاں میتاں تے کوڑے دڑان والے سن۔ آج اے رو رہے نے۔ حضرت زینب نے بددعا کی تھی، اللہ انہاں ظالمانو قیامت تک میں پٹ دے رہن، رون دے رہن، انہاں دیاں نسلہ پٹ دیاں رہن تاکہ پتہ چلدا رہے اے او خاندان جنہاں حضرت حسین نو شہید کیتا سی۔ یہ کدی بددعائے سیدہ بولو، کدی بددعائے سیدہ زینب دی آخری بات۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا سرباز جدو کوفے دے اندر پہنچے آوے، عبید اللہ نے زیاد آیا، بڑا راضی ہے، بڑا خوش ہے، بدبخت ذلیل کمینہ، بڑا راضی خوش پیا ہوندا وے۔ انج ہاتھ دے اندر چھڑی پڑی پکڑی ہے، حضرت امام حسین دے قریب آیا ہے۔ حسین دے سونے سونے لباں تے، نرم نرم لباں تے، پھلاں دیاں پتیاں تو بھی جڑے خوبصورت سن، انہاں لباں تے انج زور نال چھڑی پیا مار دے۔ حضرت حسین دے لباں تے نالے آندہ حسین ویخ اج جتیا کونے تے ہریا کونے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ نو پتہ انس کونے، نبی پاک دے کار اندر 10 سال خدمت کرنے والے۔ حضرت انس بڑھ بڑھڑے ہو چکے نے۔ حضرت انس لاٹھی دے سارے چل دیاں جدو قریب آئے نے، حضرت انس دی اکھیں چانسو آ گئے۔ آپ فرما دینے اے عبید اللہ ابن زیاد خبردار خبردار انہاں لباں تے چھڑیاں نہ مار۔ اے عبید اللہ ابن زیاد جنہاں لباں تے تو چھڑیاں پیا مارنا وے، میں انس نے اپنی اکھاں دے نال ویکھیا انہاں لباں تے نبی پاک اپنے لب رکھیا کر دے سن۔ جنہاں لباں تے تو چھڑیاں پیا مارنا وے، انہاں لباں تے سیدہ فاطمہ بوسا کریا کر دیاں سن۔ جنہاں لباں تے تو چھڑیاں پیا مارنا وے، انہاں لباں نو حضرت علی جمعہ کر دے سن۔ اے عبید اللہ ابن زیاد میں ساری زندگی حسین دے لباں وچوں رب دا قرآن سنے ہے، اپنے نام پاک دا فرمان سنیا وے۔ اے ہوئی خبر مدینے پہنچی ہے، سیدہ ام سلمہ دے دروازے تے عورت آئی ہے، دروازے تے دستک دیتی، آندی نی ام سلمہ ابو عبداللہ ابو عبداللہ ابو عبداللہ۔ آپ فرما دیے نے خیر حوصلہ کر، کی کہنا چاہنی ہے؟ آگیا حوصلے والی خبر نہیں ہے، بڑی غمزدہ خبر ہے۔ نی ام سلمہ نبی پاک دی بیوی ام سلمہ نے آکھیا نی ام سلمہ آج حضرت حسین نو شہید کر دیتا گیا ہے، حسین نو میدان کربلا اندر کوفیہ نے شہید کر دیتے ہیں۔ سیدہ ام سلمہ دیاں چیخاں نکل گئیاں، آسمان میں نگاہ اٹھائی تے بددعا کی تھی، اللہ انہاں ظالماں دے گھر بھی جہنم دی اگ نال بھر دے، انہاں دیاں قبراں بھی جہنم دی اگ نال بھر دے، جنہاں نے نبی پاک دی آخری نشانی نو بھی ختم کر دیتا ہے، جنہاں نبی پاک دے نواسے دی قدر نو نہیں جانے۔ سیدہ ام سلمہ غم دی وجہ تو بے ہوش ہو کے زمین تے گر گئیاں۔ اچھی بھی ایک کوئی بددعا کرنے، اللہ انہاں لانتیاں دیاں قبراں جہنم دی اگ نال بھر دے، جڑے حسین نو شہید کرنے والے، حسین دی شہادت تے راضی ہونے والے، حضرت حسین نو تیر مارن والے، حضرت حسین تے تلواراں چلان والے، حضرت حسین دی شہادت دا منصوبہ بنان والے، اللہ سب دیاں قبراں جہنم دی اگ نال بھر دے۔ عبید اللہ نے زیاد آخ دے حسین اج ویکھ ہریا کون ہے تے جتیا کون ہے، عزت کنوں ملی تے ذلت کنوں ملی۔ سیدہ زینب بولیاں جاندے ہونا بہناں دے کولوں پائیاں دے خلاف گلاں برداشت نہیں ہوندیاں۔
سیدہ زینب بولیاں نے فرما دیا نے عبید اللہ ابن زیاد سن حسین کون ہے حسین ماں دے پیٹ اندر حسین پھر بھی اللہ حسین سیدہ فاطمہ دی گود اندر حسین پھر بھی اللہ حسین نبی پاک دے کندے آتے حسین پھر بھی اللہ حسین حضرت علی دے سینے دے حسین پھر بھی اللہ حسین مکی اندر حسین پھر بھی اللہ حسین مدینے اندر حسین پھر بھی اللہ حسین صدیق دے دور اندر حسین پھر بھی اللہ حسین فاروق دے دور اندر حسین پھر بھی اللہ حسین عثمان دے دور اندر حسین پھر بھی اللہ حسین علی دے دور اندر حسین پھر بھی اللہ حسین حسن دے دور اندر حسین پھر بھی اللہ حسین سیدنا امیر معاویہ دے دور اندر حسین پھر بھی اللہ اے عبید اللہ نے زیاد سن حسین کوفے اندر حسین پھر بھی اللہ تن فدا کیتا حسین پھر بھی اللہ من فدا کیتا حسین پھر بھی اللہ سب قربان کیتا حسین پھر بھی اللہ آپ قربان ہوئے حسین پھر بھی اللہ عبید اللہ نے زیاد سن آج بھی تو ذلیل کل بھی تو ذلیل آج بھی تو لانتی کل بھی تو لانتی میرا حسین آج بھی زندہ باد حسین کل بھی فرمایا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا شان ہے حسین ایس جہان اندر بھی اللہ حسین اگلے جہان اندر بھی بولو حسین اگلے جہان اندر بھی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جنت وچ جوانہ دے سردار نے اللہ تعالیٰ جناب حسین نال محبت کرنے والا بنائے اللہ تعالیٰ جناب حسین نال پیار کرنے والا بنائے بس ایک فرمائش کر دینے وہ پھر کر دیں گے دو شعر ادھر پڑھنا چلو جی کڈا سونا لگدا ہے نام علی دا جنہوں لگدا ہے اچھی کہ وہ سبحان اللہ جی کڈا سونا لگدا جی کڈا پیارا لگدا جی کڈا سچا لگدا جی کڈا سچا لگدا ہاں کڈا مٹھا لگدا جی کڈا اچا لگدا ہے نام علی دا کیوں بھنگیاں نو آنکھنے غلام علی دا مسجد نبوی دا وکیل مندر چارا بچ کھڑا ہی دسدا گئے مسجد نبوی دا وکیل مندر چارا بچ کھڑا ہی دسدا گئے صدیق دسدا امام علی دا صدیق دسدا ہاں صدیق دسدا امام علی دا کیوں بھنگیاں نو آنکھنے غلام علی دا خیبر دا قلعہ جس نے جتایا حسن و حسین دا بابا کہلایا خیبر دا قلعہ جس نے جتایا حسن و حسین دا بابا کہلایا جی بھنگی کی جانے مقام علی دا جی بھنگی کی جانے مقام علی دا جی چرسی کی جانے مقام علی دا جی شرابی کی جانے مقام علی دا بس وہاں بھی تا جان دے مقام علی دا جی کڈا سونا لگدا جی کڈا چنگا لگدا جی کڈا پیارا لگدا ہاں کڈا سچا سچا اچھا اچھا لگدا ہے نام علی دا کیوں بھنگیاں نو آنکھنے غلام علی دا اور چند اشعار باپ دی عظمت تے جنہ دے ماں باپ زندہ نہیں اللہ ماں باپ دی قدر کرنے والا بڑھائے جنہ دے باپ یا ماں کوئی ایک ہستی دنیا تو ٹر گئی ہے اللہ تعالیٰ کروٹ کروٹ جنت عطا فرمائے پھر کہہ دو آپ کہ باپ اولاد دا رشتہ وکھرا ہندائے ٹور جاوے جد باپ تے رونا پیندائے ٹور جاوے جد باپ تے رونا پیندائے وے شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ دھکے
کھا کے پتر پڑا دیندا دس کھاں انجدا حوصلہ غور کندہ اے دس کھاں انجدا حوصلہ غور کندہ اے ٹر جاوے جد باپ تے رونا پیندہ اے وے کندے باپ دے بچپن دی اسواری سے پینگی ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سے کندے باپ دے بچپن دی اسواری سے پینگی ہتھاں دی جھوٹنی وکھرے نظارے سے بچیاں دے دکھ پتران دے دکھ تیاں دے دکھ کدے بھی باپ نہیں سہندا اے بچیاں دے دکھ کدے بھی باپ نہیں سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے اوے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے جدو باپ ٹر گیا دسو خاں پھر کس نو انج ستاؤ گے اوے گل گل دے نال جھیڑا کی دے نال لاؤ گے بچیاں دی ہر گلی باپ سہندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے دعا کر دیو بیماراں لئی فوشدگاں لئی اللہ تعالیٰ تسی جتنے دوست احباب آئے ہو تو آڈا آنا قدم قدم تے اللہ باعث برکت اور رحمت بنائے اتنی رات گئے تک تسی ماشاءاللہ ہوشیار بیدار اور جاگ کے بیٹھے ہو اللہ تعالیٰ قدم قدم تے توڑے گناہاں نو معاف فرمائے اور نیکیاں عطا فرمائے اور ہر نیک خواہش اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے بھائی فاروق اللہ تعالیٰ نے دے والد محترم دے درجات بلند فرمائے ہما قسم دیاں پریشانیاں تو اللہ محفوظ فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما اللہ سونیا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑے تے رحم فرما یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڑے تے کرم فرما یا اللہ جتنی تیری ذات غفور الرحیم ہے اتنی مہربانیاں فرما یا اللہ سی تیرے گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے اللہ چنگیاں یا مندیاں آخر تیرے بندیاں اللہ جے تو خیر نہ پائی کس دروازے تے جاواں گے اللہ جے تو معاف نہ کیتا تے کدے سامنے سوال کران گے اللہ جے تو حال تے رحم نہ کیتا تے کون ساڈے حال تے رحم کرے گا اللہ گناہاں دیاں گٹھڑیاں لے کے آیا گناہاں دے پہاڑ لے کے آیا پر یا اللہ تیری رحمت تو میوس نہیں آ اللہ ساڈے گناہ بڑے تے تیریاں رحمتاں بڑیاں اللہ سونیا پاویں سمندراں دیاں چاگ جتنے بھی گناہ ہون اللہ تیری ذات ایک پل اندر معاف کرنے والی ہے مالکہ جے تو معاف نہیں کرے گا تے کون معاف کرے گا اللہ جے تو ہدایت نہیں دے گا تے کون ہدایت دے گا اللہ سونے سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا یا اللہ ساڑے گناہاں نو معاف فرما بے اولاداں نو نیک نرینہ اولاد عطا فرما جتنیاں بہن اپنے کرم در جا چکیاں نے یا اللہ 2-4 سال اولاد نہ ہوئے اپنے بھی ستان دینے بگانے بھی مینے مار دینے اپنے بھی گلاں کر دینے بگانے بھی
دکھی کر دینے اللہ اولاد کسی مرد یا عورت دے اختیار اندر نہیں اللہ اولاد تے تیرے اختیار اندر ہے اللہ انہاں بہناں دیاں گوداں خریاں فرما یا اللہ جڑے کار اولاد دی وجہ تو بے آباد نے اللہ کوٹھیاں کاراں مربے جداداں نو کی کرنا جے کار وچ پتر ہی نہ ہوئے اللہ سونیاں جنہاں کول پتر نہیں اللہ انہاں دے گھراں نو آباد فرما دے اللہ انہاں نو نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ پائی فاروق دے والد محترم دے درجات بلند فرما اللہ قبر نو جنت دا باغ بغیچہ بنا قبر اندر جنت دا بستر جنت دا لباس نصیب فرما یا اللہ سا سارے انو بیت اللہ دا دیدار نصیب فرما مدینہ منورہ دا دیدار نصیب فرما اللہ پائی سونڈ والے دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرما الہ العالمین جتنے بھائیاں نے محنت کی تھی سب دی محنت قبول فرما جنہ بہنہ نے علماء کرام لے کھانا تیار کیتے اللہ انہ بہنہ نو بیت اللہ دا دیدار نصیب فرما مدینہ منورہ دا دیدار نصیب فرما یا اللہ ظاہر باطن تمام پریشانیاں دور فرما تمام دکھ دور فرما کہنا عبد ربا جنہ دے ماں باپ زندہ نے ماں باپ دی قدر کرنے والا بنا جنہ دے ماں باپ ٹر گئے اللہ ندی قبران نور منور فرما یہ میرے بھائیاں دا رات گئے تک جاگنا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما یا اللہ کوئی چوریاں لے جاگے کوئی ڈاکیاں لے جاگے کوئی بدماشیاں عیاشیاں لے جاگے کوئی شراباں دے واسطے جاگے کوئی ٹھیٹنا واسطے جاگے اللہ ٹھیک ہے اسی گنہگار سے آکار خطا کاراں پر یا اللہ جاگیاں تیرا قرآن سننے واسطے تیرے مصطفیٰ دا فرمان سننے واسطے اللہ سونیاں ساڑا جاگنا اپنی بارگاہ اندر قبول فرما ساڑا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول فرما پھر بھی کوئی کمی کتائی ہوگی ہوئے اللہ اپنی رحمت دنال معاف فرما مالکہ جو منگے عطا فرما جو نہیں منگے ساڑے واسطے بہتر اللہ تو جاننے بن منگے عطا فرما میرے ایک دوست یا اللہ میرے ایک دوست ڈاکٹر محمد اقبال صاحب انہاں دی والدہ محترمہ آج وفات پا گئیاں نے اللہ پہ اقبال دی والدہ محترمہ دے درجات بلند فرما اللہ ڈاکٹر اقبال دی والدہ محترمہ دے حساب و کتاب آسان فرما اللہ قبر نو شرع اللہ قبر نو وسیع فرما اللہ قبر اندر جنت دا لباس جنت دا بستر عطا فرما مولانا محمد بلال معاذ صاحب انہاں دے تایا جان وفات پا گئے اللہ انہاں دی قبر نو نور منور فرما اللہ انہاں دی قبر تے کروڑ حرام تا نزول فرما مولانا محمد ہارون یاسر بکوی صاحب آج انہاں دی والدہ محترمہ فوت ہو گئی نہیں اللہ تیرے دین دا نوکر تیرے دین دا خادم اللہ ماں جدا ہو گئی اللہ اس اپنے بندے دی دین دے کام کرنا والدہ محترمہ لے صدقہ جاریہ بنا اللہ اس ماں جی دی قبر تے کروڑ حرام تا دا نزول فرما اللہ مولانا ہارون یاسر صاحب دی والدہ محترمہ دی قبر نو جنت دا باغ بغیچہ بنا اللہ سونے پہ ہارون یاسر نو صبر جمیل عطا فرما انہاں دا پڑھنا بیان کرنا دین دا سفر کرنا والدہ محترمہ لے صدقہ جاریہ بنا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین.